الحمد لله الذي نزل الفرقان قدر الأقوات كل شيء وقرر الأعيان شهادة الوحدة بشهادة الله إله إلا الله الملائكة وأولو العلم قائما بالقسط والميزان ونشهد أن سيدنا ومخدومنا وإمامنا وإمام الأنبياء محمود الخلائق ومعصوما كاملا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کوئی بھی نہیں مالک بننا انہاں معبوداں وچوں جنہاں نوں اے لوگ سڈ مار رہے شفاعت کرن دا مگر انہاں لوگاں دی سفارش تے شفاعت نوں سنیا جانا ہے جنہاں نے حق سچ دی گواہی دتی تے اللہ پاک دی اجازت جان دے بھی ہوئے
مینوں قسم اپنی ذات دی میرے پیغمبر دے بولاں دی آکھن دی قسم کہ اے رب میرے اے ایہو جی قوم ہے جنہاں نوں یقین نہیں آندا درگزر کرون اللہ دے پاک پیغمبر انہاں موذیاں کولوں تے آنکھ چھوڑ کہ چنگا اللہ دے ہاتھ ڈورے تے پھر ویکھ ان قریب انہاں دا چیتا کیویں ٹھکانے تے آندا ہے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. گرامی قدر حضرات، مسلمان بھائیوں اور باحیا بہنوں مائیوں، محض مخلص موحد ساتھیوں، السلام علیکم. اللہ رب قدوس دا بے شمار بار شکر ادا کرنا چاہیے جس ذات اعلیٰ نے محض اپنی ہی توفیق دے نال محض اپنی ہی رضا مولا دی خاطر مل جل کے بہن دی توفیق عطا فرمائی ہے. بڑی ذلت اور خواری نال، بڑی مذلت و مذمت اور لاچاری نال، بڑی معذوری اور بیزاری نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لا جلال دے اندر، دربار بے زوال دے اندر، دربار لا یزال وچ کہ او ذات حق محض حق آکھ سکن دی، سمجھا سکنے دی، پھر تانوں سانوں سارے مسلماناں نوں عمل کرن دی توفیق عطا فرمائے. قرآن مقدس میں کھولے ہے، کھولن دے نال جس آیت دے اتے نظر گئی ہے بالکل سورت دا آخری حصہ ہے. قرآن مقدس دی حامیم زخرف دی آخری آیت ہے جس میں میں تلاوت کیتا ہے. اتفاق ہی ایسا ہے کہ آخیر دے اندر اللہ رب العزت نے ایک مسئلہ بڑا عجیب رنگ دے نال بیان فرمایا ہے. وہ مسئلہ ایسا ہے کہ جس مسئلے دے اندر کوئی انسان ہوگے بد قسمت جڑا سمجھے کہ اس کی ضرورت نہیں، ورنہ ہر دور نالوں، ہر زمانے نالوں، ہر موقع و محل دی نسبت بھی زیادہ اہم اور زیادہ ضروری مسئلہ ہے جس میں اللہ رب العزت نے سورت دے خاتمے دے اتے بیان کیتا ہے. اشارہ یہ کیتا ہے کہ جس انسان نو اے تڑپ ہے کہ میرا خاتمہ ایمان تے ہوئے، وہ اسے مسئلے دے اتے اپنا عقیدہ رکھے جڑے مسئلے تے میں سورت دا خاتمہ کیتا. ہزار ہا لکھوں کھا لوگ
ان گنت لوگ، بے شمار لوگ اپنے آپ او مسلمان یا ایماندار کہلاندے۔ یہ تو ایک عام جہا مسئلہ ہے۔ قابل توجہ مسئلہ یہ ہے کہ کیا واقعی انہوں دے دل دے اندر موت تک ایمان محفوظ رہندا ہے کہ نہیں رہندا؟ ایمان دا دعویٰ کرنا یہ تو آج کوئی مسئلہ ہے ہی نہیں۔ جس گھر جاؤ، جس کھاتے جاؤ، جس مذہب وچ جاؤ، جس علاقے چ جاؤ، ایمان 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 دی یلغار تے للکار اٹھی ہوئی ہے۔ اللہ پاک فرماندا ہے اے کوئی کمال نہیں، کمال اے ہے کہ تہاڈا خاتمہ ایمان تے اس دا ذریعہ صرف اے ہے کہ جڑے مسئلے دے میں اس صورت دا خاتمہ کیتا ہے، جب تک اس مسئلے نال تعلق نہ پیدا ہوئے کدے کسے مومن دا خاتمہ ایمان تے نہیں۔ ضرورت خاتمے دی ہے۔ اللہ تہاڈا ساڈا ہر چھوٹے بڑے مسلمان مرد و زن دا خاتمہ ایمان تے فرمائے۔ اے جڑی کھچ پرے تساں وچ لائے بندے ہو نا، کھچ پرے کتے دا پرالا، نہ تہاڈے پلے ہی نہ کاشا پون دیونی ہے تے نہ میرے پلے۔ میں زیادہ دیر تک نہ تہاڈا وقت ضائع کر سکنا، نہ میرے اندر تقریراں دی طاقت ہے۔ ہن چونکہ تساں بھی تشریف لے آؤ تو میں بھی حاضر ہو گیا، چند منٹ بہرحال زیادہ توجہ فرما لاؤ تاکہ اللہ پاک ساڈے اس بیٹھن نو منظور و مقبول فرما۔ بھائیو او مسئلہ ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اعتبار کرنا۔ اللہ پاک نے لوگاں دے اعتبار جماون واسطے قسم چاہ کے چاکھیا ہے وکیل ہی مینو ایڈا اعتبار ہے اپنے محمد تے جو میں لوگوں تواڈے سامنے قسم چاہ کے پیا تھا، وکیل ہی مینو اپنے محمد دے ہوٹھاں ہلایا دی قسم۔ اتفاقی مسئلہ نکلے، قرآن پاک کھولیا میں، خدا جانے ہونے کتھے ون لگے تے کتھے ون چبے۔ ساری دی ساری کائنات دا کھٹیا کمتا انسان دی ساری زندگی دا لب لباب تے نچوڑ تے خلاصہ تے مکھن اتھائی ونج نکلدا ہے جتھے وہ قلعہ ٹھکدا ہے موت اللہ۔ جے اس وقت ایمان دی کئی علامت وجود تے ظاہر ہو گئی تو سارے دے سارے شک ختم ہو گئے۔ کھوڑ تے آدمی جڑے ون چڑھیا اتھے جے ایمان دی کئی دھاری باہر نکلی پھر تو بیڑا پار ہو گیا۔ تو جے ساری زندگی انسان ایماندار محب رسول خادم اولیاء عاشق فقیر پیر فقیر سارا کچھ ہوتا رہا، بڑا مبید سڑیندا رہا، مومن سڑیندا رہا، تے اخیر دے اندر جڑے لے تند ٹرٹن لگی تے اللہ تو فرمایا تضحک انفسہم وہم کافرون۔ اے بالکل کچے ہویا بے ایمان آندا پیا، پھر نیری تباہی۔ اس واسطے اللہ پاک فرماندا ہے اپنا خاتمہ ٹھیک کرو جی میں اپنی صورت دا خاتمہ ٹھیک کیا۔ صورت دے اندر مسئلے بیان اللہ پاک کریندا آیا ہے جہنمیاں دے، بہشتیاں دے، نبیاں دے، ولیاں دے، اپنے کئی مقالہ کھت کے سارے دی ساری جڑے چیز تیار کر لئیے، اخیر وچ اللہ پاک نے نچوڑ کڈیا ہے کہ مکدی جھکدی گل کرائیں متا سارے دے سارے بندے حیران ہو ونجو جو اتنا بھار کیویں چاہیے سر تے۔
آخری گل ہے جو میرے محمد تے اعتبار جنوں آ گیا ہے، محمد رسول اللہ دے قول تے فعل تے زبان تے آن تے بیان تے عنوان تے اعلان تے ایمان تے اذعان تے اتقان تے محمد رسول اللہ دی حرکت تے بیٹھن تے اٹھن تے کھاون تے پیون تے انج اعتبار کرو جویں میں خدا نو اپنے محمد تے اعتبار آیا ہے جو میں محمد رسول اللہ دے سر تے میں یطع الرسول فقد اطاع اللہ۔ میں تاں چاہ کہ میاں بھوگ زیادہ نہ گھتو، نہ بریلور بن کے لڑو، نہ دے بندر سڑی کے تباہ ہوو، نہ اہل حدیث تے مرزائی تے مقلد تے غیر مقلد تے چشتی تے حنفی تے قادری اے سارے ویواں پٹھے سیدھے جھگڑیاں دے نہ پکاؤ۔ میں ہکو قلہ ٹھوک چھوڑیا میں یطع الرسول، جڑے بندے نو میرے محمد تے اعتبار آ گیا ہے میں اس تے اور اللہ کرے سانو اعتبار آ بنے صحیح محمد کو صحیح بات۔ میں ہن قرآن پڑھنا تے مڑ کگھی مار کے ویدے آؤ جو کہیں اعتبار آیا کہ کہیں اللہ اللہ۔ اچھا نال ایک گل اے بھی سن لو، قرآن سے حدیث دی خدا دی حکمت اللہ پاک دی 14 طبق دی مخلوقات تے کوئی ایک شاید جنس بھی ایسی نہیں جس نو اعتبار نہ آیا ہو محمد۔ اللہ پاک نے بعض اوقات معجزے ظاہر کیتے محمد الرسول اللہ دے حیواناں وچ، نباتات وچ، حیاتات وچ، فلکیات وچ، محددات وچ، حیوانات دے اندر، جنات دے اندر، شمسیات وچ، قمریات وچ، معدنیات وچ، ہجریات وچ، حشریات وچ، فکریات وچ اور قسموں قسم دے جتھے ہی معجزے اللہ پاک نے ظاہر کیتے وہ کیوں کیتے؟ اسے واسطے کیتے جو اللہ فرماندا ہے ویکھ لو جنہ چیزاں چ طاقت کائی نہیں بولن دی وہ بھی محمد دے حق تے بلوا چھوڑیاں جو پتہ لگے انہاں نو بھی اعتبار ہے محمد۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم چھوارے دا درخت ہا، کھجور دا درخت ہا جس دا صرف باقی مٹھ جی تنر جی آ بچیا، اس مٹھ دے اتے بہ کے نبی پاک کے دے من خطبہ صحابہ کرام چنانو کچھ اللہ پاک نے فرحت تے وسعت دیتی، انہاں کہ یا رسول اللہ تواڈے واسطے اساں ممبر نہ چا بنوائیے۔ ممبر بن گیا، نبی پاک اتھوں اٹھے تے آ کے ممبر تے تشریف رکھ بیٹھے، 500 صحابی ویکھن والا یا ممبر تے بیٹھے تے اس کھجور دے مٹھ وچ روون دی آواز۔ نبی علیہ السلام نے یہ کن مبارک لایا تے انج روے جویں ماں دے دودھ واسطے پتر ترس۔ اللہ پاک فرمایا ہن کیوں بیٹھا میرا پیغمبر، جویں رویا ہی ہن چپ کرائے۔ حالانکہ کھجیاں کدا ہی نہیں رونیاں، کدا ہی رونیاں تواڈے پاسے بریلویاں دی روندیاں ہون تے بکری گل نہ کدے کئی ٹالی رونی ہے، نہ کئی کدا ہی کھجی رونی ہے تے وقت کھجی ہویا تا ہی ول گل، کھجی بھی نہیں کھجی دا مٹھ ہے تے ساوا سوکھا ہی نہیں بالکل سکا ہویا، نواں ہی نہیں بالکل پرانا ہے۔ اللہ پاک فرمایا میرا پیغمبر ون اس دے سر دے ہاتھ ون کے پھیر، ہاتھ پھیریا جویں معصوم بچے نو ماں دودھ پی لیندے ہویا تھپکی نال دیندی ہے، سینے نال ہی نال جھپیڑے دیندی ہے، نبی پاک نے اس نے جفی پائی، اتے بیٹھے ہاتھ پھیریا، وہ سسکیاں لیندا تے چپ کر گیا۔ امام بخاری یا بخاری شریف لکھیے وہ آدھا الا ما کان تسمع من ذکر اللہ، جیڑا خدا دی وحدانیت محمد کریم دسیندا ہا نہ کھلو کے اس منبر بنے ہوئے اس کھجور دے مٹھ دے اوتے
اللہ پاک نے اس توحید دا وہ رنگ چاڑیا، محمد کریم دے اتنے اتنا اعتبار پیدا ہو گیا اس مٹھ دے وچ جو اس دی جدائی نہ برداشت۔ سکے سڑے ہوئے مٹھ دے وچ بھی یہ معجزہ اللہ نے ظاہر کیتا محمد الرسول اللہ دا، اے سبق تے تعلیم دیون واسطے جو محمد کریم اتنا سچا ہے کہ دی سچائی بالکل تلا توڑی لہ جی نہیں اعتبار آیا تو اسے قبر چٹ مشرک میں اعتبار اور ہر شے نو اعتبار ہے محمد۔ جنگل دا موقع ہے پنج بندیاں دی دھگڑی اگوں آوے پئی تے او آکھن لگے یار اوتھے آ ایل جیا پوندا ہے کہ دو چار آدمی بھی ہن تے وچ کہیں بندے نو بھیڑی کھلے نے اگاں آمن تا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کھلوتے، دو چار مشرکی مارو بیڑی کھلے، او آکھن تو تے میں ہوئی کھلی۔ اللہ دا پیغمبر فرمائے انی رسول اللہ، میں اللہ دا رسول ہاں۔ او آکھن کوئی نہ رسول بشر ہو نہیں سکدا، رسول وہ ہوندا جڑا دی وچ ڈیلا بلے ہوئے نور چوں نور جدا ہن سٹھی کون بھنے خدا اون چوپے دعا نال بندہ چھڑو کوئی نہیں، او بندیاں دی تھگڑی آ گئی، او اتفاقی ایک گو پھردی گئی۔ اللہ جانے کھاؤ اسے نو انہاں کہو جھگڑا مک وئی جے اے ہے نا نبی تے اس نو آکھو جڑی ساڈے کول گو ہے نا کلمہ چ پڑھے سب مان لے بڑے پلیت دے پلیت ہو لدس رسول دی نہیں منو مشرک تے گو دی مننے دے اندازہ ہی لاؤ چھالا پیر نہ تل کے بندے جیڑا رسول وچ پلے آئے سنبھے آئے جمے آئے جایا ہے جائیں سینے گوہے تے لت نہیں دیتا جائیں دی ایک پپڑی دے پلے ہی جرم نہیں لا سکتے گھراں چ بیٹھے ہونے تو کواریاں تھیاں دے سامنے بہ کے آدھن بچڑا جے دنیا چ امین دٹھا ہے تو محمد دٹھا ہے سبحان تے کمال یہ رڑے تے نکل دین تو ہن گو دی انتظار کھلے کریں دین مشرک دا کو مٹھ پا دے خدا دے مارے اللہ نبی پاک نے جڑی گل سنی تو نبی علیہ السلام فرمایا ہوں ایک گل آندھی ہوئی پیڑے کچھ گھبرا گیا اللہ دا پیغمبر کیوں بوست للناس میں تو بندیاں لوگاں واسطے بھیجیا گیا گو تے جنگل دے حیوان تے حشرات نال میرا کیا تعلق تے پٹھے رفٹ گتے انہیں نام مراد انہیں کھلیا کھلیا دل چ دعا کیتی ہے محمد سائیں اللہم انت تشہد انی رسول اللہ اللہ تو گواہیاں دے سیں تینوں پتہ ہے تو مینوں آپ اٹھایا ہے میں تیرا رسول ہوں انی عبدک و رسولک میں تیرا بندہ بھی ہاں تے رسول بھی ہاں اللہ سائیاں تو پہلے دیڑے آکھے آئی جتھے تیرے دین تے بیان تے میرے ذکر دے نال ٹکر آئی میں تیری کنڈ نہ لگن دے سو میرا محمد سونا اے میرا اللہ دل وچ کھلے خیال کریں دن مار کے ڈٹھے جو متھے دے اتے کچھ پسینہ آ گیا اس گوہ دی شرط سن کے اللہ پاک دا کمال تقدس محمد رسول اللہ دے وجود تے آ کے چمٹدا ہے اللہ رب العزت فرماندن چپ کر گھبرا نہیں میرا سونا او کیڑی جائے جتھے میں تینوں چھوڑ دیواں تے تو کلا ہو ونجے اشارہ کرنا تیرا کم ہے بلا چھوڑنا میرا کم ہے انہو لا یفلح الظالمون کدائی ظالمانو تیرے مقابلے چ میں پیر نہیں ٹکاؤن دینا نبی پاک نے فرمایا چھوڑ دیو اس گونو جے توڑی ادو تار نہیں ہلی او توڑی یار بھی نہیں بولیا
انہاں آکھیا جے چھوڑ دیوائیں تا جنگل دی بلائیں اے وت ایتھے کیویں کھلوسی رسول سائن اللہ فرمایا انہاں آکھ چھوڑ دیو اگاں سا اپے سانبھ لئی سائنس نو یا چھوڑیا ہے میدان دے اندر کھڑی ہو کے آدھی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ مشرک تو یہ گو ہی چنگی ہے پیچھے ہٹ کے کیا کرنا بڑا جادوگر اعتبار واتی تسا سن دے آؤ پورے جہان دی تاریخ دے برکے جڑے نے سیاہ ہوئے ہیں اس گل نال حتیٰ کہ مچھی دے پر تے بھی شہادت لکھی کھلی ہے اشہد ان محمدا عبدہ ورسولہ ہندوستان اج تک ایک درخت موجود ہے جس دے پتے دے استے ایک پاسے لا الہ الا اللہ دوے پاسے محمد ہر چیز نو اعتبار آ گیا ہے جو واقعی محمد رسول اللہ جو کچھ آکھے جو کچھ کرے جو کچھ کھاوے جو کچھ پیوے جو جتھے بہے جی ہو جیا سمے جویں ہو کے رہے ہر چیز نو اعتبار ہے تاہی اللہ پاک فرماندا ہے خدا نو تا پتہ ہے جو بے اعتباری کرنی ہے تے اسے انسان ہی کرنی ہے اور کئی شے بے اعتباری نہیں کریں دی اللہ پاک نے تا کھروڑ کے مسئلہ گھرل کے ٹوہ کے تے صورتوں دے اندر انداز جویں کوئی پل پل کے میدان چاہتا ہے انہیں ٹل لا کے اللہ پاک نے بیان کیتا ہے کہ لوگوں میں صورت نو سوہنا بنایا ہے تو اسے مسئلے دے خاتمے دے نال یہ تواڈی عاقبت تے خاتمہ ہی سوہنا ہونا ہے تو اسے مسئلے دے نال جو محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات تے صفات تے قول تے بیان تے جنوں اعتبار آ گیا ہے اس دا خاتمہ کدا ہی خراب نہیں اللہ کرے بھائی ساڈا خاتمہ ایمان تے ہو آمین کیوں نہیں آپ بھائی اللہ تے اج کل دے موحد دا خدا تے اعتبار کوئی نہیں تاڈو تے پھیرا مرے سا انشاءاللہ قرآن دے وچوں مشرک تے رسول تے اعتبار کوئی نہیں تے اج کل دے توحید پرست خدا تے اون تے کوئی اعتبار جیڑی گواہ ہے اج دا موحد کیتی ودا نا تے اپنے آپ نو مسلمان تے مومن کھان والا ایہو جہی عادتاں کراراں نو یاد کئی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ پاک نے اپنا اعتبار بیان کیتا ما کان لبشر ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوۃ ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ ما کان لبشر ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوۃ اللہ سائیں فرماندا ہے مینوں تا پکا اعتبار ہے جہڑے نو بھی میں کتاب دتی ہے حکم تے حکمت دتی ہے تے نبوت دتی ہے جہڑے انسان نو بھی جہڑے نبی نو بھی جہڑے بشر نو بھی میں کتاب بھی دتی حکمت بھی دتی نبوت بھی دتی مینوں تا اس تے اعتبار ہے جو یہ سارا کچھ میرے کو لائے کے تے وقت لوگاں نو آکھے امت نو آکھے
حتی یقول ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ. میرے کولوں کتاب بھی لے لوے، نبوت بھی لے لوے، رسالت بھی لے لوے، حکمت بھی میرے کولوں لے کے تھوڑا جہا پریڑے ہو کے تے لوگاں نو میرے کولوں تا کتاب تے حکم تے نبوت لے ونجے تے لوگاں دے گون کے آکھے او لوگو او امت والےو مینوں پکاریا کرو، مینوں یا رسول اللہ آکھیا کرو، مینوں یا حبیب اللہ نال سڈیا کرو، جتھے ہوو میری سورو پکار کیتی کرو، میں تہاڈی سورو پکار سندا ہاں. میرے نام دے اٹے گھٹے تے بکرے دتے کرو، میں بالکل جاندا بوجھدا ہاں. مینوں مصیبتاں دے اندر سڈ ماریا کرو، میں تہاڈیاں مصیبتاں حل کر لیساں. اللہ فرماندا ہے مینوں اپنے خدا ون دی قسم ہے جڑا میرے کولوں کچھ لے کے ونجے او انج نہیں آتا ہے مشرک کوڑ مرے دن. سمجھ آتی پئی نے کائی توجہ کر رہا او جڑے سمجھے پے نوں جگاؤ. ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ. اے تا نمک حرامہ دا کم ہوندا ہے جو کھاویں میں خدا دا تے گاویں غیراں دا، پتر میں دیواں تے جھنڈو تے لٹوں کہیں ہور دے نا دیاں، پتر تے دھیاں میں دیواں تے نا رکھن او میاں پیراں بتا تے امام بخش. اے تا نمک حرامہ دا کم ہے. مینوں اپنے تقدس تے جلال دی قسم ہے میرے رسول تے میرے پیغمبر جنوں میں کتاب بھی دتی ہے، حکم بھی دتا ہے، نبوت بھی دتی ہے، او انج کدا ہی دنیا نو نہیں آکھ سکدا جو کونوا عبادا لی من دون اللہ. انج بالکل نہیں آتے. کتاباں چاہ کے جو تیرے سامنے لائے آئے تے اے آ کے دن ویکھو جی حضرت صاحب ہوراں دی کتاب لکھی پئی ہے او وچ آ کے موئن کہ ساڈی موت تے زندگی بالکل برابر ہوندی ہے. سانو جیندیاں کوئی سڈے تاں وی سانو پتہ لگدا ہے، جے کوئی مویاں چ سڈے تاں وی پتہ لگدا ہے، جے سانو کوئی دوروں سڈے تاں وی پتہ لگدا ہے، نیڑیوں سڈے تاں وی پتہ لگدا ہے. جے میاں کوئی اپنے گھر وچ کھلو کے ساڈے نام دے دمبے کوئے تاں وی اساں خوش ہو وینے آئے، تے جے اُتے آ کے دربار دے کوئے تاں وی ہو وینے آئے. لوکو جدا ضرورت پائے ونجنے سانو سڈ مریا ہے، سانو حاضر ناظر سمجھے آئے. او یقین کرے او میرا پاک پیغمبر اے بالکل جھوٹے دے جھوٹے بے ایمان نہیں. مینوں پکا اعتبار ہے اپنے رسولاں دے اوتے. جڑے رسول نو میں اٹھایا ہے او کدی خیانت نہیں کریندا میرے مسئلے دے اندر. او مردا تے مر وئی سی، اجڑدا تے اجڑ وئی سی، گھروں نکلدا تے نکل وئی سی، وطن کولوں تے وچھڑ وئی سی، سارا کنبہ تے خاندان تے قبیلے کولوں تے ٹوٹ وئی سی، مگر میرے نال او دی تنڈ پیار تے وحدت دی کدی ٹوٹن وچ نہیں آندی. ثم یقول للناس کونوا یقولا کیشا یقولا یقول اسے یقول نو قابو رکھا ہے سارے قرآن یقولو کرتا. ثم یقول للناس مینوں میں خدا نو اے پکا اعتبار ہے کہ جس نو بھی میں نبی چا بنایا ہے، جس نو میں نبوت چا دتی ہے او کدی بے وفاری نہیں کریندا. کیوں؟ وَمَن يَقُلْ مِنْهُمْ إِنِّي إِلَٰهٌ مِّن دُونِهِ فَذَلِكَ نَجْزِيهِ جَهَنَّمَ. جے کوئی ان آنکھیں بھی ہاچا
کوئی نبیاں وچوں، کوئی پیراں وچوں، کوئی ولیاں وچوں، کوئی اللہ دے راج دلاریاں وچوں، اللہ دے پیاریاں وچوں، اللہ پاک دے پیغمبراں وچوں جے کوئی کدائیں بھل بھلیکھے یا جان بجھ کے جئی آنکھ وی کھلوندا جو مینوں سدیا ہے پکریا ہے میرے نام دیاں کڑائیاں دیا ہے مینوں غائب دان تے حاضر ناظر سمجھیا ہے مینوں معبودہ تلا صفتہ بنا کے رکھیا ہے جے کدائیں کوئی انج آنکھ وی کھلوندا تذالک نجزیہ جہنم اس نو وی سوا جہنم دے ہور ٹھکانہ کوئی نہ ملتا میں خدا نو پورا اعتبار ہے جو میرے رسول ہی ہو جائیں شرک والیاں گلاں بالکل نہیں آتی ایک کتاباں لکھن والے بے ایمان حوالے کتاباں دے تے قصے کہانیاں سنا کے تے آ کے اگوں حوالے پیش کرن والے سارے دیوس بے ایمان میں خدا جو قسم چاہ کے تے آکھاں جو مینوں یقین ہے اپنے رسولاں دے اوتے جس نو بھی میں رسول بنایا ہے نبی بنایا ہے محبوب بنایا ہے دوست بنایا ہے پیغمبر بنایا ہے او تے وجود دا تکما ادھڑتا وہی سی مگر کدا ہی او خدا دی ذات صفت نہیں شریک نہیں یہ کدا ہی بھی نہیں ہو سکتا تسا دسو مشرک نو اعتبار ہے اس گل تے جڑی خدا کی یا تے نہیں حاضر ناظر ہی ہے غائب دانی ہے مشکل کشائی ہے حاجت روا بھی ہے ایتھو کھلو کے تے پمپ کٹ دین سپیکر ہوے تا نہ ہوے تا وقت نہ جی ہوے تا وقت سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا حبیب اللہ پاک فرماتا ہے کیوں کہ بادشاہ ایک کتابیں لکھیا پیا ہے یہ سارا کچھ دیکھ لو فلاں حضرت صاحب دا صدری نسخہ ہے انہاں ایک دڑے پایا کہ آکھیا کہ ساڈے جڑے بڑے حضرت صاحبان نا دادا پیر صاحب انہاں دی گاں ہی اس لے ڈھک پمدی آئی جس لے کوئی مہمان باہروں آندا پیا انہاں دے پیراں دیاں گائیں والے بلکائے بن تے اللہ فرماندا ہے مینوں اپنے رسولاں تے اعتبار ہے ایہو جیاں کھچاں ایہو جیاں بے ایمانیاں تساں ہی کر سکدے ہو تواڈے پیر ہی کر سکدے ہیں مینوں اپنے نبوت دتے ہوئے تے تصدق دی قسم ہے میرا رسول کدا ہی ایہو جیاں گلاں نہیں کردا مینوں اعتبار ہوندا ہے تے تاں انہاں نوں چننا میں اپنے کھاتے واسطے بھاویں او ولی ہوے بھاویں رسول ہوے بھاویں وجود اس دی تے زندگی بالکل ختم ہو جاوے سب کچھ ختم تے کرا سکتا ہے مگر اللہ والی صفت اپنے اندر نہیں اتر سکتا اچھا جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اقول لکم اللہ کے فرمایا ثم یقولا او لوگو میں تنو آدھا پیا میرا رسول انج نہیں آدھا انج کیویں جویں کون آدھے آکھو انج میرا رسول نہیں آدھا جنہیں مشرک آدھن مشرک تا دھن جو حاضر بھی ہے ناظر بھی ہے مشکل کشا بھی ہے غائب دان بھی ہے دھیاں پترا دیون والا بھی ہے اللہ کول کئی شے نہیں جو کچھ اساں لمنا ہے رسول پاک کولو لیسا ہے کیوں جو بدھی چھٹی دا مالک دنیا دا ہی ہوئے اللہ فرماندا ہے میں آدھا پیا میں دسیندا پیا جو میرا رسول انج نہیں آدھا جویں مشرک پیا دن مشرک کہے شیطان دی منی کھلوتن تساں بندیو میں رحمان دی من لو میں قسم چاہ کے آدھا پیا میرا پیغمبر انج نہیں آدھا کہ آدھا ہے ولیکن کونوا ربانین بما کنتم تعلمون الکتاب وبما کنتم تدرسون
میرا رسول تا ایو آواز ہر جاتے کٹھدا ہے، او قریشیو، او سیدو، او حجازیو، رومیو، او جٹو، جاہلو، مولویو، پیرو، جی کیا تھیو اگو میرا رسول ہے ربانی، سارے وہابی بنو، سارے کون بنو؟ سارے ربانی بنو، رب نال تے وہاب نال کرنٹ لاؤ، مرد مر ونجو، تہاڈا ساہ بھی گزرے تا رب دے نام تے گزرے، تہاڈا ٹکر بھی پکے تا رب دے نام دا پکے، تہاڈا گھٹ پانی دا لہے سکتو تا رب دے نام دا لہے، تہاڈا مرنا ہوے تا رب دے نام دا ہوے، تہاڈا جیونا ہوے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، کونوا ربانیین للہ رب تسا ربانی بنو، او نہیں تھے جو مرد مولائی بنو تے فلانے چشتی بنو تے فلانے گرلی بنو تے فلانے ارلے پرلے بنو۔ اللہ دا پیغمبر کدا بھی آیا ہے، میں خدا قسم چاہ کے تھا کدا ہی مشرکاں لیا گلاں دے جیڑا ہی نہیں لگا پیغمبر خدا دا، میں خدا تھا پیا او دا ربانیین، او دا بہانا اٹھی ہونا ہی رب رب ہوندا ہے اور کچھ ہوتا ہے۔ کاشا سمجھ آتی پئی دے کیوں نہ اوسی انشاءاللہ۔ اچھا ہن رسول دا بیان شروع، اللہ پاک تا اپنا اعتبار ظاہر کر چھوڑیا نا، ہن اللہ دا رسول آ قل لا اقول لکم لا اقول لکم عندی خزائن اللہ، او مشرکو لکم، او شرک دے پرستارو، او شرک دے دل دادو، منو یا نہ منو، میں محمد تواڈے نال سوال جواب دے اتر آون دے بعد فیصلہ کر دیتا ہے۔ لا اقول لکم، اللہ جو فرمایا یقول، میرا پیغمبر انج نہیں آتا، اللہ دا پیغمبر ہے واقعی ٹھیک ہے۔ لا اقول لکم عندی خزائن اللہ، میں بالکل نہیں آتا جو لوگوں اللہ دے جتنے خزانے ہیں انہاں خزانے تے میں محمد دا قبضہ ہے، اے کوڑیاں گلاں میں نہیں کردا۔ لا اقول لکم عندی خزائن اللہ، دھیاں دیون دا خزانہ ہے، پتر دیون دا خزانہ ہے، روٹی پانی دیون دا خزانہ ہے، مارن جیواون دا خزانہ ہے، شاہ نو گدا کرن دا خزانہ ہے، گداگر نو شاہ کرن دا خزانہ ہے، بقا دا خزانہ، فنا دا خزانہ، حیا دا خزانہ، شرم دا خزانہ، دھرم تے پھرم دا خزانہ، حرم تے خرم دا خزانہ، قدر دا خزانہ، نظر دا خزانہ، فکر دا خزانہ، فقر دا خزانہ، شاہی دا خزانہ، مدائی دا خزانہ، لذائی دا خزانہ، ابائی دا خزانہ، نہالی تے رضائی دا خزانہ، ٹکر تے پانی دا خزانہ، جتنے خزانے سارے دے سارے انہیں چو کہیں خزانے وچ بھی میرا ہاتھ تے قبضہ کوئی نہیں، یہ خزانے انتا کہندے کولن ان من شیئن الا عندنا خزائنہ وما ننزلہ الا بقدر معلوم، میرے کلو خزانے اللہ پاک دے کوئی نہیں، خزانے سارے دودھ تے پتر دے بخت اقبال دے جہن تا میرے اللہ دے کولن، جویں تسا محتاج ہو انجے طرح میں محمد بھی اللہ دے پاسے محتاج۔ اللہ اپنا اعتبار ظاہر کیتا جو میرا پیغمبر اج نہیں آتا جویں مشرک آتے، اللہ دا پیغمبر یہ دعا تھا لا اقول لکم، او مشرکو جویں تساں تھے ہو میں انج نہیں آتا،
تساں تا آتے ہو جڑے پیر ہوندے نے رتے ہو خدا دے ہوندے نے بڑے بڑے برزخ ہوندے نے پیراں پیغمبراں دیاں لیکھاں بدل جاندیاں تساں تمی آتے ہو جتھے حضرت صاحب ہوراں دا پیر پائے ونجے اتھائی سارے خزانے پلٹی پندے تساں آتے ہو جڑا پیر فقیر ہوندے پھوکا چا مارن اللہ نہ کریندا ہی کر چھڑیندا ہے میں انج نہیں آتا میں آتا خیر تے برکت دے خزانے سارے میرے اللہ دے کول تے کدن ٹھیونا ہے تے کدن نہیں ٹھیونا لا اعلم الغیب غیب دے خزانے بھی اوہ جاندا ہے تے دھیاں پتراں تے دودھ پتر دے خزانے دا قبضہ بھی اسے دے کول ہے نہ تے میں عالم الغیب ہاں اس واسطے کوئی دوروں مینوں سڈے کوئی نیڑوں سڈے کوئی جیندیاں سڈے کوئی مویا سڈے جے اس کر طور تے سڈے جو اللہ پاک نے قدرت دے دتی ہے نیرا شاہ جہانی کوڑا ہونا ہے اے غیب دے خزانے تے باقی تصرف دے خزانے اللہ پاک نے اپنے کول رکھے میں تسا کوڑے والا عقیدہ نہیں رکھتا ولا اقول لكم انی جانتے ہو جو پیغمبر او ہوندا ہے جڑا نور وچ نور ہوے میں انج نہیں آتا میں تا صاف پیادا او نور تا وہ رہ گیا کوئی نہ دلا نہ دفاع پر مشرک نو نہ گلا تے ہے اعتبار پیغمبر آتا ہے میں عالم الغیب نہیں وہ آتا تو ہے تے بھاویں نہیں میں تینوں آکھساں نہیں جو تے نہ ہو پیشا میں بھی تینوں آکھنا تو پیغمبر آتا ہے دھیاں پتراں دو پتر دے خزانے میرے کول نہیں وہ آتا میں آکھنا میں نہ خدا دی جھولی چ مڈو کیڑی کائی خدا کے پلے میں سوائے وحدت کے تھرا کیا ہے جو کچھ لینا ہے لے لیں گے محمد سے پیغمبر آتا ہے میں کوئی نہیں حاضر ناظر ہر وقت وعدہ نہیں دم بدم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود ایک نہیں مننی محمد کریم دی گل دے اعتبار مشرک نہیں کرنا اور ہر کوئی کرے سی خدا قسم چاہ کے اپنا اعتبار دسے سی جو مینوں اپنے محمد پہ اعتبار کیڈا اعتبار ہے اوے میاں گل سنو بندہ پہلو کہے نو بلیندیاں ویکھ کے اس نو چند جاہی تے ازما کے تاں آتا ہے نا جو میاں مینوں اے دوتے کہے تے خدا نو تا پتہ ہے نا جو محمد رسول جڑا کچھ بولنا ہے وکیل ہی آیت کیا تھی یہ وکیل ہی اجن تیاری ودا کہے ہوندا میرا محمد بولنی تے میں اگیاں نو خدا دی قسم سچ پیا کیڈا اعتبار تے اللہ دا پیغمبر آدھا لا اقول لکم انی ملک میں نوری نہیں یادا تو نوری نہیں نہ جو بن سے حدیث ہے جو صحیح بشر فتح فرحان یہ قوماں نو لڑا کے سٹیجا ونڈا کے مولویوں نو پھوکا کے یہ دو پانچ نہ بڑھے تو ملا اگے خدا کو تٹھا ودا کوئی انال شریف دا تے کوئی خیال شریف دا ان اگے خدا کو پانچ چھڑایا ہویا کوئی ملتان دا آیا کوئی تو فلانے پاسے دا آیا کنا اپنی گوگی پکائی ٹنگا تواڈیاں وچ چور ہو گئیاں نہیں ناندا ککھ بنیا اڑنگ بڑنگ ستارے ٹنگ نیاجی پوجی ترکا چی چکا حال حال کر کے رومن بھی کر جو خدا ہوٹھا بھی قسم چاہے تے انسان نو اعتبار ہی نہ آوے محمد الرسول اللہ دے بیان اس تو ود کے کوئی نمک حرامی ہے جہاں لا اقول اچھا اللہ کیا تھا اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس دو ٹولیا چ میں رسول بنائے کتنے ٹولیا چ ترائے قوماں وڈیاں وڈیاں دنیا چن جنہ دی قوم یعنی نور نارے خاک جنات دی ہے فرشتیاں دی ہے انساناں دی ہے اور اللہ پاک فرماندا ہے جنہ چوں تے میں رسول بنایا ہی کہے نو نہیں یہ نا جنہ چوں
میں دو قوموں کو رسول بنا کے بھیجدا رہا اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس نہ میں فرشتہ میں نہ جنہ تو میں بنایا ہی کوئی نہیں یا تا فرشتیاں وچوں رسول بنا کے بھیجدا رہا زمین تے یا انساناں وچوں رسول بنا کے بھیجدا رہا انساناں دل ہن اللہ دا نبی دعا تھا لا اقول لکم انی ملک جنہ تو تا خدا نہیں بنن دیندا فرشتیاں وچوں محمد رسول اللہ نہیں بن دے تے باقی انسان بچ گیا انسان نہیں چوں مشرک نہیں بنن دیندے مول خاتمہ چ پڑھو تے ارواح چ آکھو نبوت بھی انجے نا نبی شدہ بننے کی دے جنہ چ خدا نہیں بنن دیندا فرشتہ نبی نہیں بندا آپ تھا لا اقول لکم انی ملک جی اگو مار کے دے راندی ہے باقی انسان میں آدھی میں موڑی انسان گتو بے شرط بادشاہ رسول نہیں بنتا مڑوں باقی ارواح ہی رہ گئی نا اللہ پاک دے پاک پیغمبر دا بیان کون ہے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم صاف اللہ تعالی اقول لکم انی ملک میں ایک گل کدائی بھی نہیں آکھنی جنہیں تہاڈا خیال ہے او مشرکو جو کم از کم نبی جو ہویا نبی ایہو جیا ہویا جڑا اس دے وچوں نکلے ہویا میاں سچی گل ہے میں ہاں بھی انسان او میاں میں تا اس مائی دے پیٹ وچوں نکلیا جڑی تاکل نہیں کبھی دا جڑی سکا گوشت کھا کے بھی گزارا کر لیندی آئی میں اس مائی دے پیٹ دا جایا جڑی دہاڑیاں دا مہینیاں دا سال دا سکا گوشت رکھیا ہویا کھا لیندی آئی یا ایوہ الناس لا ترفعونی فوق قدری فإن اللہ جعلنی عبدا قبل ان یجعلنی نبیا او لوگوں میں اپنے خدا دی ذات دی قسم میں محمد تے جے اعتبار آونے کہ میں محمد کو گل دسن واسطے تیار ہاں جتنا قدر میرا اللہ پاک نے بنایا ہے اس کو اتا اٹھا کے نہ لائے بنیا ہے کدائی میرے پاسے تے پار نہ ونجے کدائی تواڈے ایمان نو ڈاکا نہ لگ ونجے کیڑا قدر تیرا اللہ پاک بنایا او قدراں والے تے شان وکھنی پے اللہ دا پیغمبر فرماتا ان اللہ جعلنی عبدا قبل ان یجعلنی نبیا اور مینوں اللہ پاک دی قسم ہے اللہ نے مینوں بندہ پہلو بنایا ہے تے نبوت بعد وچ دتی اللہ اللہ اور سن حتی یقول الرسول والذین معه متی نصر اللہ حتی جڑے ویلے میرے رسولاں نے دنیا نو میرا حکم سنایا تے دنیا نو آکھیا میرے اتے اعتبار چا کرو میں اللہ دا رسول ہاں لوگاں نے گھروں کٹنا شروع کر دیتا پتھر چوٹنے شروع کر دیتے دند شہید کرنے شروع کر دیتے وطنوں بے وطن کرنا شروع کر دیتا حتیٰ کہ جنگ تے جدال دا موقع آ گیا تھوڑے بندے ہوندیاں میرے رسول دے نال تے زیادی کٹیت ہوندی آئی مشرکین والے پاسے مقابلہ لگدا تے میدان کارزار دا جتے ہویا ہوندا ساری کائنات دے اندر تھل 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 مچی ہوندی آئی اللہ دے پاک پیغمبر تے انہاں دے نال مٹھی بھر چند بندے جڑے ویلے گھبرا ویندیاں سب تو پہلے اللہ دا رسول تے او دے نال لیا دیاں متا نصر اللہ اللہ کریا کدائی مدد آویا سانو تا سکھ دا سا بھی کوئی نہیں لون دیندا اللہ
مگر مشرک آتا کوئی نہ ساڈی بدی چھٹی تو ہے ہی رسول دے ہاتھ دے اندر رسول آتا ہے دنیا دیا مصیبتاں کو تنگ آ کے وہ آپ پھلا دے متا نصر اللہ اللہ ہوں تو تیری مدد آ ونیا اتنے وسمو انہم قد کذبوا رسولاں دے دل کے خیال آ ویندا اوسی تا ضرور اللہ دی مدد پر ہون آونی چاہیے آئی جو سانو ضرورت تے لوڑ ہونے اس واسطے گھبرا ویندے ہن تے گھبرا کے آتھیاں اتوں اللہ پاک دا الا ان نصر اللہ کریم او گھبرا نہ بندیو میرا پیغمبر او سوریاں نہ سن کھلو گیا ہے او تھوڑا دیا وقت تینے توڑ چڑھ پیو متا بھریا ڈول کھلو گے میرے پیارے پیغمبر تے او دے ساتھیو گھبرا نہ ونیا ہے انہاں دا مکو ہنیا میں بن لینا جویں ہن توڑی ترکڑے رہ گئے میں تہاڈی کنڈ نہیں لگن دیندا اللہ دا رسول آتا ہے حتی یقول الرسول والذین معہ متی نصر اللہ اللہ پاک کو تسلی دیندا ہے اللہ پاک آپ یاد لا تقولن لشیء انی فاعل ذلک غدا الا ان یشاء اللہ جے توڑی جیندا رہے او جم جم جیویں پیا او زندگی وی میرا محمد رسول اللہ بھاویں جتنا بھی اوکھا پیا ہوے بھاویں سکھ ہووی بھاویں دکھ ہووی میں تیرے سینے کم پیا لینا لا تقولن لشیء انج کدی وی نہ پیا آکھے جو میں تھمی اے کم کرے سا ہاں آکھے تا نال بھی آکھے جے میرے اللہ دی مرضی ہوئی تا کرے سا نہیں تا میرے اختیار وچ کوئی اللہ دیہاڑے قیامت اللہ پاک نے سارے نو کھڑا کر کے میدان حشر دے اندر رکھنا ہے اللہ تے محمد سونا فرمائندے میں انہی طرح جواب دینا ہے جی میں میرے پھرا عیسیٰ علیہ السلام بیٹے مریم دے دینا ہے اللہ پاک عیسیٰ علیہ السلام نو نکھیڑ کے آکسی آنتا کنتا آگیا نا آکھون آنتا کنتا للناس اتخذونی وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ او عیسیٰ بیٹا مریم دا آپ بھلا اتھے نروار کا کرچا کیا تو آکھیا کئینو انہا بھی جوانو یہ جڑے دیر موہ آئے کھل ترحقہم فی اللہ جنہاں دے موہ دے لعنت پہ مسئلی ہے میرے پھٹکار دی جلخار آئی کھلیے انہا کلیتا لانتی انہوں تو آکھ اللہ سنیا کہ آکھ أأنت قلت للناس تو آکھیے دل کہ اتخذونی وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ اے آتھن جو سانو آکھ کے آیا کہ آکھ کے آیا کہ موٹھے میں کیا کیا جو اللہ فرماندہ کوئی نہ کوڑ نبی انج نہیں آتا نبی انج نہیں آتا جنہیں اے آتے نبی آپ آکھیا ہے مینوں پکاریا کرو آپ آکھیا ہے 14 طبقہ دے خزانے میرے کولن آپ آکھیا ہے میری موت تے زندگی برابر ہوندی ہے جیندیاں کوئی آوے تاں جے موئے آوے تاں اللہ فرماتا ہے کوئی نہ اعتبار نہ پکر جی ہو مچھالا جی زندہ ہو یا پھر ننگا اکی تک باؤ انت قلت للناس اتخذوني وامي الہین من دون اللہ او میرا عیسیٰ
میں تا دنیا تے یاد چھوڑیا جو جویں مشرک جڑیاں گلاں متھے لے دن پیرا فقیراں دے انہاں پیرا فقیراں دا قصور کوئی نہیں آپ جھک ماری رکھ دن لانتی جہان دے پر اے ہن وی جھوٹا ہے موئنا قبراں چوں نکلن گڑھیاں چوں تے آندیاں نال آکھنا شروع کر دتا نے سانو عیسیٰ جو آکھایا عیسیٰ اپنی اماں تے اپنے متعلق آ کے آیا اتخذونی وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ اے آپ جو آ کے آیا ہے جو سانو مینو تے میری امڑی نو ضرورت پائے وجنے تا سوری پکاری رکھیا ہے سڈا ماری رکھیا ہے ساڈے ناں دے کنڈے کڑائیاں دتی رکھیا ہے ساڈے حلوے تے جلوے تے بلوے تے کھلوے دوتے ہلکے ہوندے رہے وجے آئے آپ جو آ کے آئے اے مینو دس تو مینو پتہ تا ہے پر کوڑے نو گھر توڑی چکنا ہے میں تا اگے ہی صفائیاں دے چھوڑیاں پر اے جو تیرے متھے لے دن آلتا کولتا بلا تو تا دس جے تو آکھیا تا تینو ہی نائی پھاندی ہو میری نمک کھاون والے عیسیٰ بیٹا مریم دا میں تا جڑا کچھ آکھ چھوڑیا میری تا منی کہیں کائی نہیں بھلا منہ تے نروار تا کر جا جڑے ویلے تینو میں دنیا تو اٹھا لیا اس دے بعد دے گلا تیرے متھے لیندے رہ گیان جو اسا کے کرائے سور پکار کرنی ہوئی سانو آپ جو آکھ کے گئے کہ بھاویں میں نظر آواں تے بھاویں نہ آواں انجا نارج کھوتے پینی رکھیا ہے مینوں سڈی رکھیا ہے سڈنا تہاڈا کم ہے تے سفارشاں کرنیاں ساڈا کم ہے اے تو دس جے آکھیا ہی تیں جڑدی تینوں کائی نائی کیوں از ایاد تو کا بروح القدس میں تیریاں کیڑیاں صفائیاں دتیاں تیری امی دیاں صفائیاں کتنیاں دتیاں ماں دی گود وچ تو ہاں تے اس ویلے اجڑ توڑی تے چھاتی نال لگایا ہوں تے میں تیرے کولوں اس ویلے چنگیاں کلاماں کروا چھوڑیاں مینوں ایو سلا پیا دینا جو میرے نال بجائے پیار رکھن تے میرا بگاڑ کیتا ہی جی کیتی ہے تے کیوں کیتی ہے میں اتنے انعام کیتے تیرے اوتے عیسیٰ بیٹا مریم دا ان چنگے نال تے نہیں نپایا ویندا چھیڑواں نال وی کوئی نہیں کریندا تے سائیاں نال کیویں کوئی کریندا پیا بھلا اتنیاں گلاں جو تیرے متعلق پہ کریں دن تو دس تو آکھیا کہ کوئی عیسیٰ علیہ السلام صحیح پتہ تو لگنا ہے نا وان کے اس سے عیسیٰ علیہ السلام اگو اکسی سبحانک کیا اکسی سبحان رخلانت سبحان ہے بجو جہان سبحانک اللہ سبحانک توجہ ہے نا اللہ سوال پیا کریندا ہے تے اگوں عیسیٰ علیہ السلام آتا ہے سبحانک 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 ما یکون لی ان اقول آیا نا اقول ما یکون لی ان اقول ما لیس لی بحق سبحانک اللہ تیرا شریک تا ہے کوئی نہ تیرا شریک تا مجھو ہے بھی کوئی نہ پر ایک کیس میرے اتے میں بھلا جڑی شاید مینوں حق کوئی نہیں میں اس نو ما اقولو میں آکھیا ہی کوئی نہیں میں اج کوئی نہیں آکھیا جدا حق بھی مینوں کوئی نہیں میں اج کیویں آکھ سکدا ہوں ما قلت لهم الا ما امرتنی بی ان اعبدوا اللہ ربی وربکم کونوا ربانین میں تا ایو کچھ آکھیا لوگو ربانی بنو اپنے رب دا چیتا نہ بھلاؤ کئی نعمت بھی کدوں نہیں پئی آندی مگر آندی پئی ہے تا اللہ پاک دے خزانے میں تا اللہ سائیں نبی پاک جلے نبی سائیں دا وارا سی محمد الرسول اللہ دا اللہ پاک فرماسی انت قلت للناس میرا پیغمبر میں تیرے ہوٹھاں دیاں قسماں چاہیاں
اللہ میں تیریاں پپڑیاں دے اتے تیری اکھی دے ابروਆਂ تے پھر پھٹیاں دے اتے تیرے متھے دے اتے پسینے دے او قطرے پیدا کیتے جڑے غریباں مسکیناں نو عیداں دے اتے خوشبو دے کم دیندے رہے اتنے کمال تیرے وجود وچ پیش کیتے تیرے اتے اعتبار کیتا ہے اے میں تاں کہ آنکھ چھوڑے ہویا ہے پر تیرے متھے ہی لیندن مارکا مشرک ہوری جڑے صلاۃ و سلام تے جتھوں پھوڑیاں لے تو یا اروڑیاں لے تو سجایا یا میاں چک منگلے چو سجایا یا ملتان چو سجایا یہ کر کسے مقام کو سجیے تا محمد رسول اللہ سن دائے ساری جہان نو تلی تے چائی کے ویدا پہ آئے کہ بھلا تو آگ کے آیا کہ کوئی نہ اللہ دا پیغمبر فرماندا ہے میں بھی انہیں جواب دے سا جی میں میرے پھرا عیسیٰ بیٹے مریم دے دیتا ہے میں بھی اکسا ما یکون لی ان اقول ما لیس لی بحق میں کوئی نہیں آکھیا اللہ فرماندا میرے رسولاں کوئی نہیں آکھیا رسول آتھن میں کوئی نہیں آکھیا میں آتھا بھی نہیں وط آکسا بھی نہیں تے قیامت نو آکھن میں آکھیا ہی کوئی نہیں مگر مشرک کدہیں بھی اعتبار نہیں کرنا آخر ڈنڈا جڑے لے ون کے چڑھیا جڑے لے ون کے پین توری ڈنڈا بڑھیا اس ویلے پتہ لگ سی جو اللہ تے اللہ دے رسول دے بیان سچان کے غلط اللہ پاک اپنے پیغمبر دے تقدس نو بحال کرن بستے اس اعلان کرے سی الا لعنت اللہ علی الظالمین سوا لعنت دے اور تہاڈی کتاب بہرحال خیر زیادہ لمبا چوڑا تہاڈا فرض نہ کھاواں خلاصہ طور تے گل ہے اللہ پاک نے اتفاق ایسا گزریا ہے کہ سورت نکلی سورت دے اخیر وچ اللہ پاک نے مسئلہ سکھایا کہ لوگو خود اعتبار کرو میرے محمد دی کلام تے میرے رسول دے بیان تے میرے رسول دی عزت تے میرے رسول دی حرکت تے میرے رسول دے کھاون تے پیون تے اس طریقے دے اتے کٹ مرو اس دے لحاظ نال تاکہ میں خدا نو اعتبار حاج الدین دی بدھی چھٹی رکھی ہے اپنے محمد دے سر تے او محمد الرسول اللہ تے اعتبار کرو تو وعدہ ہے دنیا دی بدھی چھٹی کہیں دے سر تے اللہ دے سر تے دین تے شریعت دا معیار اللہ نے میرے سر تے رکھیا ہے اللہ پاک فرماتا ہے خاتمہ انجے ٹھیک کرو جی میں اپنی صورت دا خاتمہ سونا بنایا ہے مضمون سونا دسیا ہے مسئلہ سونا دسیا ہے بیان سونے دا دسیا ہے صورت بھی سونی مضمون بھی سونا تے جیندا انداز ہے او بھی سونا تے جس نو بھیجیا سو بھی سونا جیڑی شے لایا ہے او بھی سونی تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام بھی سونا تے صورت دا خاتمہ ہی سونا جے من ونجے تے مومن دا خاتمہ مشرک تا خیر جے مشرک ہویا دی گل تے فضول چھیڑی سے حال دے نبض تا ویکھنی آئی نہ موید اے تا انجے جو اگوں آ گیا ہم تا پٹھے سے تے لگ دے جو رانے ہوئے انشاءاللہ اے تا نہ چک دے ہوئے بعد بعد نیند رہتی میں آیاتا پڑھتا پہ ہونا انما المشرکون اے تا گھٹی جو پائے گیا ہے نا جو اس سے نال رسائی نہیں ہو سکتی کیوں جڑا محمد کریم تے اعتبار نہیں کریں دا او دے نال سانگا تے رشتہ توبہ انجے ہویا جی بندہ کران نو اپنی تھی مشرک نال کوئی تعلق اللہ تب کتنے بیٹھے کب ہوئے انور اور پگڑ بن کے آیا بھیس وٹا کے جو کہ میرے سے جانے نہیں اللہ اللہ گل تو دیکھنی آئی کہ جیڑا اعتبار مسلمان نے خدا دے کرنا اس کیتا تینوں سانو تو ہے نا اعتبار رسول پاک سے بول ہوں نہ ہا کرے تے نہ کرے وہ آخو اللہ کرے ہوگے ہاں اللہ اللہ سیاں سانو اعتبار دے کئی بہتے خدا تے یقین تے رسول تے اعتبار لا الہ الا دا مانا کہ یقین صرف اللہ دے محمد الرسول دا مانا اعتبار صرف محمد رسول یقین رکھنا ہے اللہ دی ذات تے اعتبار رکھنا ہے تینوں سانو یقین تو ہو سی
بھائی اللہ پاک جیڑی گل ہی کرنی جیڑے پاسوں روکنا ہے جیڑے پاسوں منع کرنا ہے جیڑے پاسے سڈنا ہے مومن نو تو تے یقین آنا چاہیے انجے نا جی اچھا اللہ پاک فرماندا لا تقربوا الزنا ٹھیک ہے لا تقربوا الزنا لا الہ الا اللہ اللہ دے نام دا لا تے رسول دے نام دا ما لا تے ما چل دے نا قرآن او دوہے جزا من کے ٹھیک ہوندے کنج کے چھکی ویندے مومنات لا دے نال خوف پیدا ہوندا ہے ما دے نال محبت پیدا کیوں ماں دے اندر محبت کا مادہ زیادہ ہے پیو دی نسبت اللہ دے جلال زیادہ ہے محمد دے جمال زیادہ ہے خیر بحال بات لبی ہو اسی کی نہیں نکل ہوئی سان میدان چوئی پیچھے واپس ہٹو اللہ پاک فرماندا ہے لا تقربوا الزنا او میرے محمد تے اعتبار کرن والے ہو تانوں تا اعتبار آ گیا ہے میرے محمد تے میرے اتے یقین کرن والے ہو میں تانوں آکھا پیا جڑی زبان نال میں لا الہ الا اللہ کہیا ہے اسے زبان نال تانوں آکھا پیا لا تقربوا الزنا زنا دے نیڑے نہ پہ ٹھکیا ہے نہیں تا پلے پھکا نہ رہے اس نے سمجھ آتی پئی نے اتوں کا تو مجھے پتا نہیں جی میں آخا چاہتا کچھ پکتی ہے لا تقربوا الزنا لا یغتب بعضکم بعضا ایک دوے دا گلا تے غیبت بولو سمجھا پیا پگڑی والا بڑا ساو نہیں ترو پہ ڈھلو بیٹھے سامنے اگو بیٹھو ہیڑی نہ پھو بیان کر لا تقربوا الزنا محمد سائیں روندے کھلن جڑے لے آیت پڑھ دین تے فرمان دین او میرے ساتھیو ایمان نو کھڑ بھی لگ ویندا ہے کیڑا بھی لگ ویندا ہے تے ایمان نو چوہا بھی لگ ویندا ہوندا ہے خیال کریا ہے متا تواڈے ایمان دا بوٹا سڑ ونجے یا سک ونجے یا گل ونجے نہ سکن دی آئے نہ گلن دی آئے نہ سڑن دی آئے جڑے بندے دا ایمان گل ونجے او دے واسطے دو مقام ہیں جڑے ترچھے ہوئے ہیں جے بندہ سڑن کولو بچ گیا ایمان او دا سکن کولو بچ گیا تا ایمان اس دے نو سیوی تے گھڑ آ کے گال دیندا ہے ایمان کا گالنا ہوئے تا دو کم چکرے ایک تا ایک دوے دی شکایت تے گلا کنڈ پیچھے کرنا شروع کر دے وے تے دعا لوگاں دی تھیاں پھینا تے چھگیاں در پھٹیاں نظراں دیکھنا شروع کر دے وے اللہ دا رسول فرماندا ہے مینوں اپنی نبوت دی سچائی دی قسم ہے میں محمد اللہ پاک دی مرضی دے خلاف کدی نہیں بولیا ساری کائنات دے اعمال تے عبادتاں تے لک بن لوے لنگوٹا کس لوے بڑیاں عبادتاں تے علم تے عمل دے دریا وہا لوے جے دنیا اس دو کتیاں تنو نہ چھوڑے سی زنا تے بدماشی اپنی نو نہ چھوڑے دوے دا گلا کرنا نہ چھوڑے او توڑی میں محمد ہو جے خنزیر دا منہ ویکھن واسطے ہی دن قیامت دے تیار نہیں میرا خیال ہے یہ دو مرض ایسی ہیں جس نو مرض سمجھیندا ہی کوئی اتھے دا تا خدا نو پتا تے تساں جان دیو صاحب البیت ادرا بمافی جیڑا کچھ اساں سنن وچ آیا او تھوڑی یہ ہے بھائی یہ جڑے بڈھے پیپے نہ اے اکا توچ ہوئے یہ تا بالکل توک ہوئے جوان تا جوان رہ گئے نہ پرانیاں روڑیاں نو اگ لگی بڈھڑے نو عشق لگا تے قبر وچ بول دے
کوٹھے تے اکھے ٹول پہ ہائے ہائے بڑ مر منہ تے داڑھی دل چ لا الہ الا دا ورز سر دے قرآن تسبیح ہاتھ تے ہویا بکھار دا بکھار ہے اللہ دا پاک پیغمبر رو کے آکھے وہ ایمان کدی توڑ نہ چڑھے کل بنجے جس ایمان دے نال زنا دا بوٹا آ گیا جس ایمان دے نال گلا تے غیبت دا بوٹا آ گیا انا محمد بریم میرا خدا بھی بری ہو جائے حرامی کو تے میں محمد بھی بری اینو اجن تھوڑی شوق نہیں پہ چھڑے کہ ٹور نہ سکتی ادیاں کھچا سوکھ ویسن تائیں پڑو اللہ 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 الکرند لہن تے جوگی دی کہانی اللہ پاک پھر انہیں ذلیل کریندا ہے خدا انہیں کتے دی موت دے کے مریندا ہے اس بدماش تے عیاش نو جڑا اپنی شہوت دے پیچھے دوے دی عزت نو دھچکا لگائے یا اپنے پیٹ تے عزت دے پیچھے دوے دی عزت نو تے تکمے تے بہتان تراشے اللہ دا پیغمبر فرماندا ہے میرا پیغمبر لست منہم فی شیء تیرا تے انہاں دا جوڑ قیامت توڑی کدی بن سکدا لا تقربوا الزنا اللہ ایک بندہ ہے چرخا ودا وچیندا ہے چرخے مصر دے بازار وچ سات مہار تے چڑھی بیٹھی ایک بہت بڑی امیر زادی شہزادی اس دی جڑے لے نگاہ پئی ہے اس نے دیکھا کہ ایہو جیا بندہ رلدا پھردا اتنا حسن تے اتنی شکل اے تا انہیں رلن دے قابل نہیں ڈھنگ بہانے دے نال نوکرانی نو بھیجندی ہے بن تے اس نو آکھ جو چرخا خرید کرنا ہے اساں کیویں نہ کیویں ایتھے ول کے اس نو لایا تاکہ میں اپنے مطلب دے بکواس شروع کراں او مزدور پیشہ بندہ آ گیا ہے اس نو تے اپنے سودے بیچن دے نال ضرورت آئی جڑے ویلے پہنچدا ہے اندر مکان دے اکھے چلیا سکھی پڑھی ہوئی ہے جڑے مکان چو اندر پیر رکھدا ہے پچھلے دا تالا دے لیندی ہے ترائے مکان عبور کر کے اتنا چوبارے تے چڑھا کے لائے گئی اتھے اس نے آکھیا تو ایک چرخا چھوڑ دے تینوں سارے گھر دا مالک بنا دے سا جے میرے دل دی باغ ڈور پکڑ لویں اس آکھیا میں جدن دا جمیا میری ماں دی چھولی چ مینوں تعلیم ہی ہو جئی کائی نہیں ملی او مائی میں مردہ مر ویسا مگر کدائی ہو جیا کم کرنا مینوں کوئی نہیں ول سکیا گیا تے میں کیا کراں اللہ پاک دے قہر تے غضب دے نال دعوت کیوں دیواں اپنے آپ نو میرا وجود تا چور چور ہو سکدا ہے مینوں تے اس بے حیائی دے پاسے کوئی پاند تے پلو بھی اج توڑی اللہ پاک نے نہیں آون دتا اس آکھیا چنگا جے تینوں اج توڑی او جیا مقام نہیں ملیا تا مینوں بھی اج توڑی بندے دے کوہن دا موقع نہیں لگا سوا تیرے قتل دے تینوں جیندیاں چھوڑ کے ونجن دا میں نہیں رکھدا جڑے ویلے مجبور اس کیتا اس ویلے آکھن لگا چنگا مینوں قضاء حاجت دا پوری کرن دیو پیشاب کرن دیو کیڑے مقام تے بیت الخلا گیا بیت الخلا وچ مر گیا اتھے ون کے جتنا گند پیا چاہ کے اپنا منہ تے اپنے وجود تے مل لے اس آخر لگا اللہ سائیاں تیری عزت بھی اس وچ بچدی ہے میری عزت بھی اس وچ بچدی ہے مینوں ایک گند کھادے تے گند ملے تا چنگے مگر او گند کھاونا میرے واسطے پہاڑ تے ٹکر لگدی سارا گند مل کے اپنے وجود تے آیا ہے جڑے ویلے آ کے واپس بدبو آئی تے ترکیان آئی اس عورت نے آکھیا اے تا کوئی بڑا بھولا تے بے وقوف کلو دا چرخا بندہ ہے اینو دھکے مار کے کٹ دیو دھکے مار کے کٹیا انہاں
تلے آندا پیا ہے اُنجے طرح گد ملیا ہویا ہے اتفاقی آندا ہے موقع اس وقت آ جس وقت شاہ شمس تبریز شاہ شمس اللہ ایک شاہ شمس سبز واری جڑا ساڈے ملتان وچ یہ کٹا شیعہ پورا دوزخی ایک شاہ شمس تبریز جڑا چوٹی دا اولیاء آخو رحمت اللہ علیہ شاہ شمس اپنے پیر کو سبق حاصل کر کے تے آندا پیا ہے اس سے بندہ پہ آندا ہے وہ بھی پورا ہو کے آندا پیا ہے اج حضرت شاہ شمس دن سوچا دے بندیاں گل تے سن اللہ پاک دی ذات دا واسطہ تینوں دے دیا تھا اتھوں کستوری تے تھوڑی جئی مینوں دے جڑی دا حلا اپنے وجود تے ملی ودائے او آتا سائیاں جڑا جرم ہو گیا ہے اللہ پاک کی معاف چا کرے تو بھی معاف چا کر جو میرے ذمہ لگ گئی ہے پر میں تا دند ملی ودا رو کے ابو اللہ دا اولیاء آتا ہے او مینوں اس ذات دی قسم ہے جڑی تو ذات تے قبضہ قدرت وچ میری جان ہے اللہ دی قسم ہے تیرے کولوں خوشبو دا حلا ایو جہا میں اج سنگدا پیا جڑا اج توڑی ساری زندگی دے اندر بھی نصیب نہیں آیا جڑی نیت تے گند مل کے آیا اللہ نے سارے گند نو کستوری نال بدل لا تقربوا الزنا او ایماندارو تانوں تے اعتبار ہے محمد رسول اللہ دے اوتے بل تاڈے دی بے حیا بھی کوئی نہیں جو اللہ تے یقین ہوے تے مطلب اللہ دے خلاف کرو محمد کریم تے اعتبار ہوے تے مطلب محمد دے خلاف اے عادتاں ہیں کہ کوئی نہ بول کے بولو جڑا تساں بولیندے نے معلوم ہوندا عادتاں ہیں تو بعد آدتیاں جڑے لے ہومن قومیں تک متھے دسین دن میں انہیں نروار نہیں کریں دا تو اللہ گناہ تو معصوم تا میں بھی نہ ہویا تے تسا بھی نہ ہوئے اللہ دے پاک پیغمبر تے کنٹرول ہوندا ہے باقی بندے دے دل وچ اتنی لگن تے ہوے کہ میں خدا نو کیڑے منہ نال ون کے ہاں اللہ پاک فرماندے کل سلام جے کوئی نہیں منیندا تے اعتبار نہ ہی کریندا تا نہ کرے سڑے تے گلے تے سکے کل سلام تو تا اپنی گل کر کے سلامتی والے راہ تے ہٹ ون میرا محمد رسول اللہ فسوف یعلمون ہن ایہو جہا وٹنا چڑھے سا دنیا دی زندگی دے اندر بھی انہاں تے دن قیامت بھی کہ آپ اکھی کھل ویس نے اس لے حال تا پیسے مگر سنبھلن دی طاقت تے قوت کوئی نہ ہو سی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین عابدا عامرا عالما کاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل إله